دین نبی دا بانگ یتیم اج دین نبی دا بانگ یتیم روے تے کرلاوے جے ہووے کوئی عمر پیارا تے روندے نو گل لاوے گرامی قدر غریب لوگ کلمہ پڑھ رہے ابو جہل تکلیف ہے پر تھوڑی پر اس دن حضرت عمر فاروق نے جس دن کلمہ پڑھے نا ابو جہل دا لک ہی ٹوٹ گیا کیونکہ مکے چ دو ڈنڈے سوٹے والے سن ایک عمر بن ہشام جنہوں ابو جہل کہہ جاندے اور ایک عمر بن خطاب یعنی حضرت عمر فاروق دو ہی ڈنڈے سوٹے والے سن میرے نبی عرض کی تھی یا اللہ دعا چو ایک منو دے دے اللہ فرمایا سونے تو ایک مانگے اسی ایک ہی دے مانگے کدے دو مانگے دا سی دو میں دے دینے سن ان عمر فاروق رضی اللہ تعالیٰ جدو دامن اسلام دے اندر آئے نا یہ نوجوان کہہ رہے بچہ بھی منو کے بھی پیغام ملے کہ حضرت عمر فاروق دے عدل دا کو گل ضرور سنایا جائے 39 مسلمان سن اس دن جس دن حضرت عمر فاروق نے کلمہ پڑھے آپ نے پڑھیا تے پورے 40 ہو گئے یہ 40 دا عدد بڑا حسین ہے جے میں 40 دے عدد تے گفتگو کی تھی وقت درکار ہے مگر میں بڑھ واپس ہم پھر کے درج کرا گا 40 دا عدد کتنا اہم ہے اسلام دے اندر 40 مسلمان ہو گئے حضرت عمر فاروق نے جدو کلمہ پڑھیا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدہ نام سن کے کیسر تے کسرا اج میں ساڑھے دور دے اندر اج امریکہ سپر پاور ہے نا اس دور دے اندر ایران سپر پاور سی تے جی میں ساڑھے دور دے اندر روم یعنی ساڑھے دور دے اندر روس ہے نا انجو ادو روم سی یعنی دو عالمی طاقتہ ایک امریکہ تے ایک روس تے ادو ایک ایران تے ایک روم یہ دو عالمی پاورہ سا تے انہاں دونوں عالمی طاقتاں دے بادشاہ کسرا ایران دا شہنشاہ تے کیسر روم دا بادشاہ رات نو حضرت عمر فاروق دا نام سن دینے تے نیند نہیں آن دی سنی ماں دا پتر بولے سبحان اللہ نیند نہیں آن دی جس در ایران فتح ہویا نا پادری سارے ایران دے مکے دے آکے نا تے ایران دے باہر کھڑے ہو گئے کہ مسلمانہ دا شہنشاہ آ رہے ہیں اسی ہو دا استقبال کریں گے سونے دا ہار حضرت عمر فاروق لی بنوایا ایک خیال کر رہے ویکھو کتنا بڑا شہنشاہ میں لگا عمر فاروق جن نے عالمی پاور اس دور دا امریکہ فتح کر لیا جدو دولت آئی سی نا ایران تو مدینے تے پہلا اونٹ مدینے سی تے آخری اونٹ ایران سی اتنی دولت سی او سوچ رہے کہ بہت بڑا شہنشاہ آ رہے ہیں تے ویکھے تے اونٹ تے ایک بندہ بیٹھا ہے تے ایک نے مہار پکڑی ہے تے دو ہی آ رہے نے تے عیسائیاں دے پادری تے عیسائی لکھاں دی تعداد تے کھڑے تے مسلمانوں نو صحابہ نو پوچھ دینے اے کون آ رہے صحابہ فرمایا اے تے عمر فاروق نے انہاں کے کلے ہی آ رہے نے ایک ہی غلام لے کے آ رہے نے نال اساں تے سوچا بہت بڑا لشکر لے کے آمن گے او جڑا سواری تے بیٹھا سی نا انہوں لوگ سونے دے ہار پا رہے مسلمان کہنے لگے عمر فاروق ہے نہیں جڑے سواری تے بیٹھے نے ہوتے غلام ہیں عمر ہو نے جنہ واگاں پھڑیاں نے سبحان اللہ کھوئے تھے او پادری حیران رہ گئے انہاں کہا جی انہاں واگاں کوئی پڑیاں ہیں تے سواری تے بیٹھے نے آکھا ایک اونٹ تے مدینے آئے نے نا تے بندے دو سن اونٹ ایک سی تے انہاں باری رکھی سی کہ جدو تو تھک جاویں گا پھر میں بیٹھاں گا جدو میں تھک جاواں گا پھر تو بیٹھیں گا تے جدو ایران دے قریب سرحد دے آئے نا تے اونٹ تے بیٹھن دی واری آگئی غلام دی انہیں عرض کی تھی حضور واری تے میری ہے پر تسی بیٹھو فرمایا کیوں غلام نے عرض کی تھی حضور نواں اسا فتح کیتا علاقہ ذرا تھوڑی دھاک بٹھائیے تسی سواری تے بیٹھو میں واگا پھاڑنا آپ نے ارشاد فرمایا میں کملی والے کل پڑھے ہاں آپ
آپ تھوڑا دور رکے تے مسلمانہ پیغام بھیجا حضور ذرا سوٹ چنگا پا کے آیا جائے. پر حضرت عمر فاروق جڑا سوٹ پا کے ایران گئے سن نا وہ پھٹیا سی, او دے وچ جگہ جگہ ٹکیاں تے کپڑے لگے نے. وہی سوٹ پا کے آئے تے صحابہ کانے چرز کی تھی حضور نواں نواں علاقہ فتح کیتا, کوئی چنگا سوٹ پا کے آ جاندے. تے آپ فرما دے نے جنہ دی عزت سوٹاں نالے او عزت پان ساڈی عزت دین والے او ساڈے کول ہے. او جدوں سونے دا ہار پادری پاون لگا نا حضرت عمر فاروق دے گلے چ, آپ نے فرمایا کہ انہاں کہا جی ساڈے علاقہ تسا فتح کیتا سی تہاڈا استقبال کر رہے ہیں. سونے دا ہار پکڑ کے سٹ کے حضرت عمر فاروق فرما دے نے میرے واسطے محمد دی غلامی دا پٹا ہی بڑا ہے. او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کسی غزوہ تو واپس آ رہے, رات جنگل چ گزرے تے جنگل دے وچ ویکھیا تے ایک ککھاں دی کلی, اندر جھاتی مار کے ویکھیا تے مائی نہ چرخا پئی کتے. حضرت عمر فاروق کو مائی دے کول بیٹھ کے جا کے تے مائی دے نال گلاں کرنی شروع کر فرماندے نے مائی جی یہ اج کل حکمران کون ہے؟ مائی کہندی سنیا کوئی عمر ہے, سنیا کوئی عمر ہے. آپ فرماتے ہیں مائی جی کدے عمر نو ملے ہو؟ مائی کہنے لگی میں کتھے ملنا, میں تے دور پنڈ تو بھی دور تے شہر تو بھی دور جنگل کلی چ کلی رہنی ہاں. آپ فرماتے ہیں مائی جی یہ تانوں کوئی وظیفہ شیفہ بھی آندا ہے؟ آج کل تے 2000 بیوہ عورتاں نو دے کے تے بڑا احسان جتلاندے نے سی 2000 مہینے دا دینے ہیں. حضرت عمر فاروق نے ہر دودھ پین والے بچے دا بھی وظیفہ لگایا ہویا سی. ایک رات گزرے تے کیونکہ گشت کر دے سن نا رات نو گلیاں تے بچہ روے, بار بار کسی گلی چ بچہ رو رہا. دروازہ کھڑکایا, اندروں آواز آئی کون؟ فرما عمر فاروق. مائی ٹھٹڑ گئی, عمر آ گیا. فرمایا میں 2-3 باری تہاڈی گلی چ گزریا, بچہ کیوں روندا ہے؟ بی بی کہنے لگی حضور میں بچے دا دودھ چھڑا رہی ہوں. بچہ اس واسطے روندا. فرمایا دودھ کیوں چھڑا رہی ہوں؟ تے مائی روک بول کے کہنے لگی سنیا عمر فاروق اس ویلے تک بچیاں دا وظیفہ نہیں لگاندے جب تک بچہ دودھ نہ چھوڑے. تے میں چاہنی ہے دودھ چھوڑ دے ہوئے میں غریباں تے دا وظیفہ لگ جائے میرا گزارا ہو جائے. اس سے ویلے حضرت عمر فاروق نے آرڈر جاری کیتا جیڑا بچہ پیدا ہوئے گا وہ دا پیدا ہوندے وظیفہ شروع ہو جائے گا. فرمایا کہ بچہ نہ روے. ایک آج حکمران نے جنہاں نو سارے ہی رون دینے, انہاں بچہ بھی نہیں رون دیتا. حضرت عمر فاروق مائی دے کول بیٹھ کے فرمایا مائی جی کو وظیفہ. مائی کہنے لگی ایڈی دور رہنی ہے مینوں وظیفے کون دیندا ہے؟ آپ نے فرمایا مائی جی تانوں عمر فاروق نے کوئی شکایت نہیں؟ کہندی ہے. فرمایا کی شکایت؟ کہنے لگی میں تے رب نو قیامت نو کہنا یا اللہ عمر ایڈا وڈا حکمران سی تے انہیں مینوں ککھ نہیں دیتا. حضرت عمر فاروق مائی نو کہنے لگے مائی جی تسی نہ شہر چ رہندے ہو نہ پنڈ چ رہندے ہو, اینی دور جنگل چ تساں ککھاں دی کلی پائی تے عمر نو مدینہ کی پتہ تسی ایتھے رہندے ہو. لو اجڑا مائی نے ہن جملہ بولیا نا میری تقریر دا نچوڑ. حضرت عمر فاروق فرماتے نے مائی جی ایڈی دور تسی رہندے ہو تے عمر نو مدینہ تہاڈا کی پتہ ہوئے؟ تے مائی کہنے لگی جے پتہ ہی نہیں رکھنا تے پھر حکمران کیوں بنیا؟ جے پتہ ہی نہیں رکھنا پھر کیوں حکمران بنیا؟ حضرت عمر فاروق کو رون لگ پے. ہے کسی دی جرات آج گل کرے؟ حجاج بن یوسف اتنا ظالم حکمران سی تاریخ دے اندر. 1 لاکھ انسان انہیں اپنے ہاتھ دی تلوار نال بے گناہ انسان قتل کیتا. 1 لاکھ. اور جڑے انہیں اپنی فوج کل کروائے ہو کئی لکھاں سن انہاں دا تے شمار کو نہیں. 1 لاکھ بے گناہ انہیں اپنی ہاتھ دی تلوار نہ قتل کیتا. کسے دی جرات نہیں سی وہ دے سامنے بولے. ایڈا ظالم حکمران کہ ایک دن بھیس بدل کے نا تے حضرت عمر فاروق دی کاپی کرن لگا کہ میں بھی ذرا گشت کراں. گشت کردہ کردہ دور پینڈ چ نکل گیا تے ویکھیا تے ایک بابا پیلیاں چ ہل پہ چلاوے. بابے نے جا کے نا تے حجاج بن یوسف کہنے لگا بابا جی آج کل بادشاہ کون ہے؟ انہیں کہا حجاج بن یوسف. توجہ میرے والے.
ہے نا جی. یہ میں صرف تھوڑی تربیت واسطے ایک دو گل عرض کرنے لگا. میں مڑ واپس جانا جتھے میں شروع کی تھی گل. یہ بچے دی فرمائش تھوڑا جا میں اپنا بھی ذوق زندہ کرنا چاہ رہا ہوں. بھائی بقاولہ صاحب تشریف لے کے پوری ٹیم دے نال اللہ تعالیٰ انہاں قبول فرمائے. بابا حل پہ چلاوے تے حجاج بن یوسف کہندے اج کل تو ہاڈا حکمران تے بادشاہ کون ہے؟ بابا کہہ لگا حجاج بن یوسف. حجاج کہہ لگا بابا جی اے حجاج کیویں دا بندہ ہے؟ بابا ہو گئے شروع. بابا کہہ لگا وہ جڑا تے کمینہ بندہ ہی کوئی نہیں. بابے نے اتنیاں گالیاں دیتیاں حجاج بن یوسف نو غصہ آ گیا. تے حجاج بن یوسف بابے نو کہنے لگا بابا تینوں پتا میں کون ہاں؟ بابا کہنے لگا مینوں نہیں پتا. کہنے لگا میں ہی حجاج بن یوسف ہاں. تے بابا کہنے لگا تینوں پتا میں کون ہاں؟ کہندا نہیں. تے بابا کہندا میں 3 دن پاگل ہو جانا. آج میرا پہلا دن ہے. یعنی اتنا لوگ انہوں کو ڈر دے سا. تے حضرت عمر فاروق مائی کول بیٹھے تے مائی نہ گلی پہ گئے. فرمایا اماں جی تسی ایڈی دور رہندے ہو تے عمر نو کی پتا تسی ایڈی دور رہندے ہو؟ تے مائی کہندی پتہ ہی نہیں رکھنا تے حکمران کیوں بنے نے. او بولو موتی علی سرکار سبحان اللہ. مائی کہنے لگی میں عمر دی شکایت قیامت نو رب نہ کرنی. حضرت عمر فاروق ٹھر گئے. فرماتے نے مائی جی جے آکھو تے میں تہاڈی عمر فاروق نہ سودے بازی کرا دے. میں عمر دا یار ہاں. مائی کہنے لگی کیویں؟ آپ فرماتے نے مائی جی آ جڑی تساں فریاد تے شکایت قیامت نو اللہ نہ کرنی ہے اے بیچ نہیں دے دے. دسو کنے پیسے لینے نے قیامت نو اللہ نے شکایت نہیں کرنی. مائی کہندی ہے اننے کے پیسے دے دے تے گزارا ہو جائے گا. حضرت عمر فاروق نے فوراً اتنے درہم یا دینار مائی دی تلی تے رکھے تے مائی نو ہاتھ جوڑ کے کہندے نے میں ہی عمر ایتھے ہی معاف کر دے قیامت میں شکایت نہ لاویں. گرامی قدر حضرات مائی پیسے تے رکھ لے. پر حضرت عمر فاروق نے اس ویلے اٹھ دے کے جملہ بولیا تے اپنے آپ نو فرمان لگے عمر تیرے نالوں تے تھے مائیاں بہتیاں سیانیاں ہیں. تیرے نالوں تے مائیاں بہتیاں سیانیاں نے. اس بات آجی بول کے کہندہ دین نبی دا بانگ یتیم اج دین نبی دا بانگ یتیم روے تے کرلاوے جے گھوے کوئی عمر پیارا تے روندے نو گل لاوے. بس جی عمر فاروق نے کلمہ پڑھ لیا. ابو جہل دا لک ٹوٹ گیا. راتوں رات ابو جہل نے خط لکھا چونکہ فرمائشی واقعہ میں جلدی عرض کر دے ماں. حبیب او دا یار سی یمن چ رہندا. حبیب نو خط لکھا جتنی جلدی ہوندا مکے پہنچ میں پریشان ہاں. حبیب مکے پہنچ گیا. مکے دے باہر ابو جہل دا استقبال کیتا تے کنا چ روئی دے کے کہنے لگا جتنے دن مکے رہے کنا چ روئی نہ نکالی. حبیب نے پوچھا وجہ؟ کہنے لگا وجہ حویلی چل کے دس رہے ہیں. ابو جہل جدو حبیب نو حویلی لے کے آیا تے مکے دے سارے کافران دے سردار عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریق امیہ بن خلف آس بن وائل ابو جہل ابو لہب سارے سردار بیٹھے. حبیب آ کے بیٹھ گیا. کہنے لگا مینوں کیوں بلائے؟ ابو جہل کہنے لگا کہ برادری چ بتیجا لگدا ہے تے نام محمد. حبیب کہنے لگا نام تے بڑا سونا ہے. ابو جہل کہنے لگا پوری گل تے سن. کہنے لگا کہ 40 سال محمد نے ساڑھے جڑے سونے گزارے نے اسی انہوں صادق تے امین کہتے رہے ہیں. مگر جو ہی 40 سال گزرے نے وہ عجیب گلہ کرن لگ پہ. وہ کہندے نے کہ آج جڑے کعبے تے 360 بت نے سارے جھوٹے نے ایک رب سچ ہے جڑا نظر ہی نہیں آتا. وہ کہندے کہ آسمان تو میرے تے فرشتے نازل ہوندے نے رب میرے نال گلاں کر دے. وہ کہندے کہ انسان نے مر کے دوبارہ زندہ ہونا ہے تے قیامت دا دن آنا ہے تے اس رب نو اٹھ کے پھر عملاں دا حساب دینا ہے. ابو جہل حبیب نو کہنے لگا تو سیانہ بندہ مینوں 10 بندہ مر کے زندہ ہو کیویں سکدا ہے؟
حبیب بڑا سیانا سی کہنے لگا گل او ٹھیک ہی کر دینے. ابو جہل کہنے لگا ٹھیک کے میں تے حبیب کہنے لگا جڑا رب بندے نو پہلی بار بنا سکتا ہے اور رب بندے نو دوجی بار بھی بنا سکتا ہے. ابو جہل کہنے لگا خبردار میری حویلی بہ کے گل محمد دے نال دی نہیں کرنی. حبیب کہنے لگا میں نو کیوں بلائے. ابو جہل کہنے لگا کہ انج کر میری تے محمد دی کو گل بات نہ میچ کرا دے, کوئی ساڑھے چ گل بات انج دی کرا کو ساڑھا نہ آپس سے مذاکرات کرا دے کہ محمد ایویں دیاں گلاں نہ کرے. کہنے لگا تو پریا دا بندہ ہے, محمد نہ گل کر کے ایک مہینہ ساڑھے بتاں دی پوجا کر لیا کرے, ایک مہینہ سی او دے رب دی عبادت کر لواں گے. اللہ نے فرمایا لکم دینکم ولی دین, محبوب تسی فرماؤ تہاڈا دین تہاڈا تے ساڈا دین ساڈا. ابو جہل کہنے لگا جے گل بات نہ بھی کم نہ چلے تو سنیا تو حکیم محمد نو چیک کر تے انہوں دوائی دے یا جس طرح بھی ٹھیک کرنا کہ ایویں دیاں گلاں نہ کرے. تے جے انج بھی گل نہ بنے تو سنیا تو دم بھی کر لینا ہے, محمد نو دم کر کے انج دیاں گلاں نہ کرے. پہلا دم کرنی آیا, اس تو پہلے بھی ایک دم کرنا آیا سی میرے نبی نو زماد دا نام سی, عرب دا بڑا مشہور دم کرنے والا. بٹ صاحب جدو آیا نا میرے نبی دے ڈاکٹر صاحب سامنے بیٹھ کے دم کرن لگا زماد, او دے تو پہلے حضور شروع ہو گئے. تے نبی کریم فرماتے ہیں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له. اینا ہی پڑھیا تے وہ جڑا دم کرنا سی نا بے دم ہو گیا. تے نبی کریم نے کہندا دوجی باری پڑھیا جے, حضور دوسری باری پڑھیا, کہندا ایک باری اور تیسری باری پڑھیا تے قدمہ تے ہاتھ رکھ کے کہندا کلمہ پڑھایا جے. وہ جڑا دم کرنا سی بے دم, محمد دا بے دام ہی دام بن کے جا رہا. آج دم کرن آیا حبیب. ابو جہل نو حبیب کہنے لگا اے تے گل ہی کوئی نہیں, میں تے آج ہی مسئلہ تیرا حل کر جانا ہے. ابو جہل کہنے لگا پہلے دس کرے گا کہ حبیب کہنے لگا تسی محمد نو بلاؤ, میں آج مسئلہ حل کر دینا ہے. ابو جہل کہنے لگا مسئلہ تے حل کر دے میں گا, پر پہلے میں دس کرے گا کہ. حبیب کہنے لگا کرنا کی ہے, جو ہی محمد نے آنا ہے انہیں میرے قریب آ کے بیٹھنا تے اے اس طرح کر کے میں انہیں دی نبض تے ہاتھ رکھنا ہے, تو انہیں دا ہاتھ پکڑ کے میں پتہ چل جانا مسئلہ کی میں دوائی دینی تے تیرا مسئلہ آج ہی حل ہو جانا ہے. ابو جہل بول کے کہنے لگا نا دا ہاتھ پھڑ لیے گل مک جاندی. حبیب کہنے لگا وجہ کی, ابو جہل کہنے لگا آئی تے وجہ ہے جدا ہاتھ پھڑ لبے او دا ہاتھ رب دے ہاتھاں وچ پھڑا دیندا. کہنے لگا او دا ہاتھ نہ پکڑی. حبیب ڈر گیا, کہنے لگا اچھا چلو میں ہاتھ نہیں پکڑاں گا, ایک باری بلاؤ تے صحیح. اچھا بولیا جو سبحان اللہ. ابو جہل کہنے لگا بلا تے دیما کریں گا کی, کہنے لگا کرنا کی ہاتھ تے میں پکڑنا ہی نہیں نا, بس جو ہی محمد نے آنا نا تے انہاں آ کے جدو میرے قریب بیٹھنے میں دو تین گلاں کرنی ہیں تے انہاں دیاں گلاں تو مینوں پتہ چل جانا ہے دماغی توازن کیویں دے تے میں دوائی دینی تے ٹھیک ہو جانا ہے. ابو جہل کہنے لگا نا دے نہ گل کر لیے گل مک جاندی. حبیب کہنے لگا وجہ کی ہے, کہنے لگا آئی تے وجہ ہے ایڈیاں مٹھیاں گلاں کر دئی, گلاں جی پتھراں تو کلمے پڑھا لیندا. کہنے لگا گل نہ کری. ابو جہل کہنے لگا جے کل دی گل ہے جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے بکل کھول کے بولو سبحان اللہ. ابو جہل کہنے لگا جے کل دی گل ہے میں 6 ککریاں مٹھی چ لے کے گیا تے میں جا کے آکھیا محمد جے نبی ہیں تے دس میری مٹھی وچ کی ہے. آ جڑا امتی کلمہ پڑھ کے کہندا نا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا, انہوں ابو جہل کو انہاں تے سیکھنا ہی چاہیے کہ ابو جہل نے کلمہ بھی نہیں پڑھیا پر انہوں انہاں بھی پتا کہ نبی 10 لیندا مٹھی وچ. کہنے لگا جے نبی ہیں تے 10 مٹھی وچ. مسکرا کے نبی پاک فرماتے ہیں ایک آدھی نبوت ہوئی کہ میں دسا مٹھی چکی ہے. تے ابو جہل کہندا یار حبیب میں پوچھا پھر نبوت کنوں کہندے نے, تے نبی پاک فرماتے ہیں نبوت ایویں نا جو مٹھی وچ او دسے میں کون ہاں.
تے ابو جہل کہنے لگا حبیب میں ہس کے آکھیا جو مٹھی چ تے بولدا ہی نہیں تے حضور فرماندے نے لے پھر اج پیا بولدا ہی ابو جہل کہندا حبیب میں تینوں کی دساں مٹھی لگائی نے جدوں میں کان دے نال تے مٹھی میری ہاتھ میرا قبضہ میرا کنکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے مینوں ہی پیاں پوچھ دیاں نے ہے تے اسی بھی پتھر ہی ہاں پر تو ہو رہے کیویں دا پتھر ہے آؤ نا بہادر پور والے چاہ کے انہاں کینکریاں نو تصور تے تخیل چ پوچھ کے آئیو کینکریو او پتھرو او تواڈی تے برادری بول دی نہیں تے تسی کیوں بولے ہو تے پتھر بول کے کہیں گے اونج اسی نہیں بول دے پر جڑا محمد دی عزت واری بھی نہ بولے ہو کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا جڑا سونے دی واری بھی نہ بولے ابو جہل کہنے لگا تے نہ گل نہ کری او پتھراں تو کلمے بڑا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے او پتھراں تو کلمے پڑھنا نہ پڑھنا اپنے نصیب نے اور جب پاٹھ پاوے او زبان جڑا نبی دی نعت ہی نہ پڑھے ہاتھ بلند کر کے میرے نال سارے مل کے پڑھو پتھراں تو کلمے پڑا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے او ڈبے بیڑے ترا جاندا اے او ڈبے بیڑے ترا جاندا اے تے گنگیاں تھی گلاں کرا جاندا اے او پتھراں تو کلمے پڑھا جاندا ابو جہل کہنے لگا گل نہ کری ابو جہل کہنے لگا گل نہ کری حبیب ڈر گیا کہنے لگا چلو گل نہیں میں کردہ پر بلاؤ تے صحیح ابو جہل کہنے لگا بلا تے دے مانگا پر پہلے دس کریں گا کی حبیب کہنے لگا ہاتھ تے میں پکڑنے نہیں تے گل تے میں کرنی نہیں نا بس جدو محمد نے حویلی آنا تے میں دی اکھ وچ اکھ پا کے دیکھنا ہے تے اکھ دے رنگ تو میں نے پتہ چل جانا مسئلہ کی تے میں دوائی دینی تے کم ٹھیک ہو جانا ہے ابو جہل کہنے لگا نا انہوں دی اکھ وچ ویکھ لیے گل مک جاندی حبیب کہنے لگا بجا کی ہے کہنے لگا بلال نے دی اکھ چ ویکھے آئی ہن اسی مار مار کے تھک گیا میں پوچھنا بلال دس محمد دا دامن چھڑنا ہی کہ نہیں تے بلال کہندا جے نہ چھڑا کی کرے گا میں کہنا تیری جان کر دے گا تے بلال کہندا کر دے میری جان کر دے جے محمد دا ایمان ہی نہ رہا میں رب دی جان کی کرنی کہنے لگا آنکھیں چ نہ ویکھے بس بھائی چلو ٹھیک ہے ہن بولو سبحان اللہ اے پچھلی بار میں جدو تواڈے پنڈ آیا سا میں تانوں انجدت نہیں سا چھڑ کے گیا بھائی اے مینوں نہیں پتا تواڈے میرے نال بعد کی بنی ہے پر روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ میرے کھبے پاسے پائی افضل تسا بٹھا چھڑے نے تو وہ بار بار میرے کانے چاہ کے پھر کر آپ بھی سنایا جی آپ بھی سنایا جی تے یہ سارا کچھ میں ہی سنایا ہے مگر میں نے چونکہ وقت دی بھی نزاکت دا پتہ میں کوشش کروں گا کہ انہوں بھی میرے ویر نے بھی مرضی کر جاؤں اچھا جی ابو جہل کہنے لگا دی آنکھیں چ نہ ویکھے پھر جو کہے گا اکھ اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا سو ٹکڑے
ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں تے جے مولانا یار محمد فریدی دی زبان جے آکھاں تے آ فرماندے نے دو ابرو یار دے خمدار بابا دو ابرو یار دے خمدار بابا گل سمجھا جے دو ابرو یار دے خمدار تکھی تلوار جوہر دار بابا دو ابرو یار دے خمدار بابا کہنے لگو دی آنکھیں چنا ویکھی حبیب کہنے لگا چلو ٹھیک ہے میں نہ اکھ چ ویکھاں گا نہ میں گل کرنی تے نہ میں ہاتھ پکڑنا ہے پر ایک باری بلاؤ تے صحیح ابو جال کہنے لگا بلا تے دیواں کرے گا کی کہنے لگا بس میں نہ جد محمد نے آکے بیٹھنا تے اکھیاں میں کر لینی بند زبان میں کر لینی بند نہ میں بولنا نہ میں ویکھنا نہ میں پکڑنا میں بس اس طرح کر کے نا تے محمد دی محق سنگ کے تے میں دس دینا مسئلہ کی تے تیرا مسئلہ حل ہو جانا ہے ابو جال اٹھ کے چودھریوں نو کہنے لگا انہوں کوئی سمجھاؤ حبیب کہنے لگا ہن کی ہوئے تے ابو جال کہنے لگا وہ جھلیا انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے وہ تے مکے دی جڑی گلی چو گزر جاوے 8 دن خوشبوہاں یو دیاں دیاں رہ دیاں گل سناواں دی خوشبو دی چلو گھر جا کے بولے جے سبحان اللہ لنگر پہلے تو نہیں کھوایا نا اچھا بہرحال چلو اچھا بولو سبحان اللہ مڑ واپس چلیے بابا آیا میرے نبی دی بارگاہ تے عرض کردہ صبح بیٹی دی شادی ہے تے یا رسول اللہ کو تحفہ دے حضور نے فرمایا بابا او ٹہنی لے کے آ کھجور دی ٹہنی تے ایک شیشی لے کے آ بابا ٹہنی تے شیشی لے کے آیا تے میرے نبی نے اسے ٹہنی دے نال اس طرح پسینے دا قطرہ اتار کے تے شیشی چ ڈالیا فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تے انہوں محمد دا پسینہ لگا دے ہوئی حدیث پاک جاؤں دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا او دادا ماد دولہ بن کے آیا انہیں نبی دا پسینہ لگا دیتا حدیث پاک جی آدھے ہیں اونا دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبوں والیاں دا گھر ہے علماء فرما دینے او دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں آدھی اگوں جڑی اولاد جم دی رہی او دے بچوں ہی محمد دی خوشبو ہونی جنہوں قطرہ میرا نبی بھیج دے وے پسینے دا ابھی حسن میرے نبی دا لوگاں دے پسینے چو بو آندی تے میرے نبی دے پسینے چو اینی خوشبو آندی کہ امام قسطلانی آپ فرما دینے میں نبی کریم تو 950 سال بعد یا 800 سال بعد مدینے دی اس دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی حضور دی خوشبو آدھے سی اور جنہوں پسینے دا قطرہ کملی والا بھیج دے وے 1000 سال تک وہ دی نسل چو نبی دی خوشبو آوے پھر وہ دے حسن نو کون بیان کرے ایتے وکھن والے نو پوچھ اے میں لوگ کہندے نے نبی میرے ورگا سی اور جھلیا تو تے ویکھیا ہی نہیں پوچھ او دے کل جنہیں ویکھیا وہ کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں ہوں بولن دی جنہ ویکھے ہے وہ کہندے نے بعد خدا بزرگ تو ہی قصہ مختصر نوجوانوں ابو جال نو سارے چودھری کہنے لگے ایک باری تے بلانا ہی پوے گا ابو جال نے حضور نو پیغام بھیجا ترہ میری حویلی آیا جی ادھر حضور ٹورے ادھر ابو جال حویلی چوڑ کے تے چودھریوں نو کہنے لگا خبردار آج محمد آمن تے اٹھ کے کوئی کھڑا نہ ہوئے کوئی کھڑا نہ ہوئے اللہ فرمایا جبریل کہندہ یار دے آئیں اٹھ کے کھڑا نہیں ہونا عرض کی یا اللہ حکم ہوئے فرمایا فرشتیاں دی فوج لے جا ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے آپ ہو جا تو ابو جال دے سر تے کھڑا مولا کرنا کیے فرمایا جو ہی میرا یار حویلی چ پہلا قدم رکھے نا
انہاں چودھریاں نو کناں تو پھڑ کے کھڑا کر دے جیڑا میرے یار دا ادب انج نہ کرے گا سی انج کرا لواں گے قولیں دے والی جڑے ویلے خراما ابو جہل دی حویلی آئے پہلا ہی قدم میرے نبی نے رکھے تے ابو جہل اٹھ کے کھڑا ہو گیا او دے بلوے کہ سارے چودھری اٹھ کے کھلو گئے میرے نبی جڑے ویلے خراما بیٹھ گئے تے حضور نے فرمایا بیٹھ جاؤ سارے بیٹھ گئے ابو جہل جے بھی کھڑا ہے نبی کریم نے فرمایا تو بھی بیٹھ جاؤ جبریل نے کان چھوڑے ابو جہل اٹھ گیا تے نال دے نے کھونی مار کے آگے چچا جی کی ہویا جائے کہن لگا کی دساں پتہ لگا ہی نہیں بنی کی پتہ ہی نہیں لگا جو کی بنی ابو جہل جدو بیٹھا میرے نبی فرمایا منو کیوں بلائے حبیب کہنے لگا میں بلایا حضور نے فرمایا جی کہنے لگا جی تہاڈا دعویٰ کی فرمایا اللہ دا آخری نبی ہاں حبیب کہنے لگا میرا یار ابو جہل ہے ایک کہندا تسی معاذ اللہ جادوگر ہو تسی کہندے میں نبی ہاں دو سوالات دے جواب دیو میں مان جاواں گا نبی حضور فرمایا سوال کرو کہنے لگا کہ شرط ہے فرمایا شرط کی کہنے لگا شرط ہے کہ سوال پہلا میں دساں گا جواب تسی دیو گے دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں پوچھنا کی چاہنا تے جواب بھی دیو گے فرمایا سانو قبول ہے فرمایا پہلا سوال حبیب کہنے لگا کہ نبی معجزے لے کے آندے نے ایک کہندا تسی جادوگر ہو جادو زمین تے چلدا تے آسمان تے نہیں چلدا تسی کوئی آسمان والا معجزہ دکھاؤ تہاڈا معجزہ ثابت ہو جائے تے ابو جہل کہے نہ جادو کیتا کیونکہ جادو تے آسمان تے چلدا ہی نہیں نبی پاک نے فرمایا تسی معجزہ منگو میں وکھا دینا حبیب کہنے لگا کدے چاند توڑ کے وکھا دیو نا چاند نوجوانوں علماء فرما دے اس ویلے رات نہیں دن سی سامنے سورج پہ چمکدا سی انہیں یہ نہیں آکھیا سورج توڑو کہندا چاند توڑو ادھے چ ڈبل موجودہ کہ پہلے سورج غائب کرو تے چاند لے آؤ پھر دن دی جگہ رات آوے تے رات نو پھر چاند توڑو تے ہوں ہی توڑو نبی پاک نے فرمایا چلو اٹھو آؤ توڑیے بولو سبحان اللہ ہے دن تے توڑنا چاند شرح قصیدہ بردہ شریف امام خرقوتی رحمت اللہ علیہ فرماندے میرے نبی فرمایا آؤ چاند توڑیے قولیں دے والی ٹریا ابو جہل ٹریا ابو لہب ٹریا عتبہ ٹریا عتیبہ ٹریا شیبہ ٹریا عاص بن بائل ٹریا اخنس بن شریک ٹریا امیہ بن خلف ٹریا نوجوان صفوان بن امیہ ٹریا سارے کافر میرے نبی دے نال ٹردے جا رہے ابو جہل دا چہرہ لٹک گیا تے نادے نے پوچھا چودھری جی تو انو کی آیا ہے کہنے لگا تینوں نہیں پتا انہیں کہہ دیتا ہے انہیں توڑ دینا انہیں آج توڑ دینا انہیں آج توڑ دینا اے بیت اللہ شریف جو صفا مروہ والے دروازے جو نکلی ہے نا تے دائیں ہاتھ جڑا پہلا پہاڑ ہے ادھا نام ہے کوہ ابو قبیس اس پہاڑ دی چوٹی تے لے کے میرے نبی سارے کافرانوں کھلو گئے سامنے سورج پہ چمکے انج میرے نبی اشارہ کیتا تے سورج غروب ہو گیا رات ہو گئی امام خرقوتی فرماتے نے قدرتی طور تے رات بھی 14ویں سی اور سامنے 14ویں رات دا چن پہ چمکے نبی کریم حبیب الوے کے فرماتے نے حبیب توڑ دے وہاں کہندہ جی توڑ دے انگلی نہیں ماری انگلی دا ناخن بھی نہیں ماریا انگلی دا ناخن دا اشارہ ہی کیتا ہے تے چاند دے ہو گئے دو ٹکڑے حدیث پاکی چندہ ایک صفا پہاڑی دے اس طرف ٹکڑا سی تے ایک پہاڑی دے اس طرف ٹکڑا سی چاند دے دو ٹکڑے ہوئے نا کہ اللہ نے قرآن فرمایا اقتربت الساعۃ وانشق القمر اللہ فرماتا چاند ٹوٹ گیا قیامت نیڑے آ گئی یعنی چاند دا ٹوٹنا قیامت دی علامت ہے اللہ دس دیتا چاند دے ٹوٹن دے بعد قیامت ہونا سکتی ہے محمد دے بعد کوئی نبی نہیں آ سکتا میرے نبی دی ختم نبوت بھی رب نے مور لگا دیتی فرمایا اقتربت الساعۃ وانشق القمر گرامی قدر حضرات چاند ٹوٹ گیا حبیب کہندا جی ذرا جوڑ نہیں دیندے اشارہ کیتا چاند جڑ گیا تے چاند جی آواز ہے کملی والیا اج توڑن تے جوڑن دیا گلاں کر دے نے
انہاں نو کی پتا ہوے جدو حلیمہ دی گلی چ پگھوڑے جنگلی ہلاندا رہیا ہے میں تے اودوں تیرے اشاریاں تے نچدا رہیا نوجوانوں چن ٹٹ بھی گیا جڑ بھی گیا ہن میرے نبی حبیب والا ویکھیا تے میرے آقا نے فرمایا حبیب دوسرا سوال کہن لگا سوال بھی دسو تے جواب بھی دیو حضور نے فرمایا سن حبیب یمن جو تیری ایک بیٹی ہے تینوں اپنی بیٹی بڑی پیاری ہے پر تیری بیٹی اکھا تو نبی نہیں ہے کنا تو ڈوری ہے زبان دی گونگی ہے لتاں دی معذور ہے تیری بیٹی نو فالج بھی ہویا ہے تو چاہنا تیری بیٹی نو شفا مل جائے جا اللہ نے تیری بیٹی نو شفا دے دیتی آؤ حبیب نے قدم پھڑ لے تے کہن لگا سونیا کلمہ پڑھاؤ جیڑا مکے بہ گئی یمن دیاں سچیاں دسدا ہے او فرشاں تے بہ کے عرشاں دیاں بھی سچیاں دسدا ہے حبیب نے کلمہ پڑھیا یمن آیا اپنا دروازہ کھڑکایا بیٹی دی آواز آئی بابا میں پیو نہیں ہوں نالے بیٹی نے دروازہ کھولے آؤ نالے نبی کریم دا کلمہ بھی پڑھ دیئے حبیب بیٹی نو سینے لگا کے کہنے لگا بیٹی ایسی پاما کی میں ملی ہوں ایک کلمہ کنے پڑھایا کہن لگی بابا ایک سونا جا خواب دے اندر آیا انہیں ہاتھ پھیرے شفاما میں لگئیاں انہیں آکھا بیٹی کلمہ پڑھ لے تیرے باپ نے بھی میرا کلمہ پڑھ لے آئے میں اللہ دا آخری نبی آؤ حبیب رو کے بیٹی نو کہن لگا بیٹی میں بڑا خوش نصیب ہوں میں نبی نو مل کے کلمہ پڑھ کے آیا بیٹی کہن لگی بابا میں تیری نالوں بہت ہی خوش نصیب ہوں تو تے جا کے کلمہ پڑھ کے آیا ہے میں نو آ کے پڑھا کے گئے جا کے پڑھیا میں نو آ کے پڑھا کے گئے